اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وللہ المشرق والمغرب فأینما تولوا فثم وجہ اللہ ان اللہ واسع علیم۔ وقالوا اتخذ اللہ ولدا سبحانہ بل لہ ما فی السماوات والارض کل لہ قانتون۔ بدیع السماوات والارض واذا قضی امرا فانما یقول لہ کن فیکون۔ وقال الذین لا یعلمون لولا یکلمنا اللہ او تأتینا آیۃ کذلک قال الذین من قبلہم مثل قولہم تشابہت قلوبہم قد بینا الآیات لقوم یوقنون۔ وللہ المشرق والمغرب، اللہ کے لیے مشرق اور مغرب۔ فأینما تولوا، جس طرف بھی تم منہ کرو، فثم وجہ اللہ، اس طرف ہی اللہ تعالیٰ کی ذات ہے۔ ان اللہ واسع علیم، اللہ تعالیٰ وسعت والے، علم والے ہیں۔ وقالوا اتخذ اللہ ولدا سبحانہ، یہ لوگ اللہ تعالیٰ کا بیٹا بناتے ہیں۔ سبحانہ، اللہ تعالیٰ اس سے بہت بلند اور پاک ہے۔ بل لہ ما فی السماوات والارض، بلکہ اسی کی ملکیت ہے جو کچھ زمینوں اور آسمانوں میں ہے۔ کل لہ قانتون، سب اسی کی فرمانبرداری کرنے والے ہیں۔ بدیع السماوات والارض، زمین اور آسمان کو بغیر نمونے کے بنانے والا ہے۔ وَإِذَا قَضَىٰ أَمْرًا، جب وہ کسی کام کا فیصلہ کر لیتا ہے، فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ، پس اسے کہتا ہے ہو جا، وہ ہو جاتا ہے۔ وَقَالَ الَّذِينَ لَا يَعْلَمُونَ، اور ان لوگوں نے بھی کہا جن کے پاس علم نہیں ہے، لَوْلَا يُكَلِّمُنَا اللَّهُ أَوْ تَأْتِينَا آيَةٌ، کہ کیوں نہیں اللہ تعالیٰ ہم سے کلام کرتا، یا کیوں نہیں ہمیں کوئی نشانی لے کر تو ہمارے پاس آتا۔ كَذَلِكَ قَالَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ مِثْلَ قَوْلِهِمْ، اسی طرح ان لوگوں نے بھی بات کہی تھی جو ان سے پہلے گزرے ہیں۔ تَشَابَهَتْ قُلُوبُهُمْ، ان کے دل آپس میں ملتے جلتے ہیں۔ قَدْ بَيَّنَّا الْآيَاتِ لِقَوْمٍ يُوقِنُونَ، ہم نے اپنی نشانیاں واضح طور پر بیان کر دی ہیں اس قوم کے لیے جو یقین رکھتے ہیں۔ پچھلی آیات چونکہ مسجد نا ذکر ہے اور مسجد عبادت واسطے بنائی گئی، تو اس آیت وچ حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اک سفر وچ آپ صلی اللہ علیہ وسلم نے نال ہن، اور اس سفر وچ اتنی تاریک رات ہے کہ اس تاریک رات وچ انہاں قبلے نا صحیح رخ نہ پتہ لگ سکا کوئی لوگاں کہ قبلہ کیہڑے پاسے اور نماز اساں کیہڑی طرف منہ کر کے پڑھنی چاہیے۔ تو انہاں حضرات نماز پڑھی اور اس توں بعد چہ میں گوئیاں ہوئیاں، پر پتہ نہیں نماز قبول ہوئی یا نہیں ہوئی، قبلے دائیں ساڈا منہ ہے یا نہیں ہے۔ تو اس تے اللہ تعالیٰ ایہہ آیت نازل فرمائی۔ اور بعض حضرات آکھنن کہ جس وقت بیت اللہ قبلہ بنایا گیا اور بیت المقدس توں قبلہ ہٹا دتا گیا، تفصیلی بحث اس نی دو ترے رکوعاں توں بعد دوئے سپارے نے آغاز وچ آنی پئی۔ تو اس وقت، جس وقت ایہہ قبلے نا ماحول بنے ہوئے ہے، تو اس وقت بہت ساریاں گلاں ہونیاں پئیاں مسلماناں نے خلاف۔ مشرک، یہود و نصاریٰ اس سے زیادہ شور پایا ہوئے۔ تو اس وقت جیہڑے یہود بہت زیادہ اعتراض کیتا کہ جیہڑے تساں نے بندے مر گئے ہن، جیہڑے بیت المقدس دے منہ کر کے نماز پڑھنے ہیں، یا جیہڑیاں تساں ہن تک نمازاں پڑھیاں ہن، تو ہن تساں نیاں نمازاں کدے ویسن، ہن تاں ضائع ہو گئیاں۔ تو اللہ تعالیٰ آیت نازل کر کے فرمایا کہ کہیں جانب یا کہیں سمت وچ منہ کر کے نماز پڑھنا کمال نہیں، بلکہ در حقیقت اللہ نی گل من کے اللہ نے حکم نے مطابق اپنا رخ پھیر گھننا، اس تے نماز اور عبادت کرنی۔ اللہ مشرق وچ بھی ہوئے تے اللہ مغرب وچ بھی ہوئے، قبلہ جیہڑا اوہ بیت المقدس ہوئے یا قبلہ بیت اللہ ہوئے، جدے بھی کوئی منہ کر کے نماز پڑھے تو در حقیقت اوہ اللہ تعالیٰ نے امر دے منہ کر کے نماز پڑھنا۔ تو اللہ ہر پلے۔ تو ایہہ اللہ تعالیٰ ایہہ آیت نازل فرمائی۔ تو ہن اس آیت نا ایہہ مطلب نہیں کہ کوئی بندہ اس نا دل کرے تے قبلے دے منہ کر گھنے، تے دل کرے تے کہیں ہوری پلے کر گھنے، تے اتوں ایہہ آیت پڑھے کہ وللہ المشرق والمغرب۔ تے اس آیت نال تعلق قبلے نی جس وقت تعیین آ گئی، آیات آ گئیاں، تاں ہن بیت اللہ توں علاوہ کہیں پلے منہ کر کے نماز پڑھنے نی اجازت نہیں، منہ قبلے دے ہی کرنا۔ اس آیت نال ہن تعلق رہ گیا ہک تاں اس بندے واسطے جس بندے آں ایہہ جیہا موقع پیش آ گیا کہ اساں قبلے نا پتہ ہی نہیں اور کوئی دسنے والا وی نہیں، تاں اتھے شریعت آکھنی کہ تسی تحری کرو، سوچو وچار کرو، جدے تساں نا دل مطمئن ہو ونجے، تسی ادے منہ کر کے نماز پڑھ گئے۔ حتیٰ کہ اگر ہک ہی پلے دل مطمئن ہویا اور تساں ہک رکعت پڑھ گھدی، وت تساں آکھیا یار ادے نہیں، میرا دل تاں وے کہ شاید قبلہ ادے، تساں وت تحری کر کے دوئی پلے ہو گئے ہو، تاں ہن بظاہر ظاہر ہے قبلہ ہک ہی پلے، کوئی نماز قبلے والے پلے ہوئی، کوئی نہیں ہوئی۔ لیکن اس تحری نی وجہ توں اللہ تعالیٰ فرمانن کہ جیہڑے ویلے توں دسن والا بندہ نہیں، توں اتھوں تک ہی مکلف ہے، تے توں نماز پڑھ گھن، تہاڈی نماز میں قبول کر گھساں، اس واسطے کہ سارے مشرق تے سارے مغرب اللہ نے ہی ہون۔ تے ہک تے اس بندے واسطے آیت، باقی جنہاں کوں علم ہے یا پتہ، تے وت اجازت نہیں کہ بیت اللہ توں ہٹ کے بندہ کہیں پلے منہ کر کے نماز پڑھے۔ اور دوسرا نوافل، انہاں واسطے ایہہ آیت اجے وی باقی۔ اگر تسی گڈی تے وینے پئے ہو، سواری تے وینے پئے ہو، اور گڈی نا منہ یا تساں نی سیٹاں نا منہ قبلے والے پلے نہیں، مثال نے طور تے میں میانوالی دائیں تے وینا پیاں تے ساڈا منہ لانے، اگر میں پنڈی وینا پیاں یا چکوال وینا پیاں تے بالکل اسی الٹی سمت چ۔ لیکن تسی ادھی منہ کر کے وی گڈی وچ بہہ کے یا سواری تے سوار ہو کے نفل نماز ہن وی پڑھ سکنے ہو، اس تے کوئی پابندی نہیں کہ نفلاں واسطے سفر وچ اللہ تعالیٰ ایہہ رعایت دے دتی کہ کہیں پلے وی تساں نا منہ ہووے تے تسی اپنے نفل پڑھ سکو۔ کئی اس توں فائدہ اٹھا کے فرض وی شروع کر دینے سیٹاں تے بہہ کے، تے بعد مفتی صاحب نال فتویٰ وی دینے۔ ہووے نہیں جی، ہووے نہیں، مولوی ویہلے نیں۔ جپینا نماز مولویاں نے پیو نی۔ نماز ہونی نہیں ہونی، انہاں قرآن اور حدیث نی روشنی نال مسائل مستنبط ہوئے وین، اپنی طبیعت نال تے نہیں۔ پر میں جی نفل دے اگر منہ کر کے پڑھ سکنا تے فرض کیوں نہ پڑھ سکنا؟ تے فرضاں واسطے قبلے دائیں منہ کرنا وی فرض ہے، اور فرض چھٹ ویسی تے نماز نہ ہوسی۔ نفلاں وچ نہ کھڑونا فرض ہے اور سفر وچ نہ منہ کرنا قبلے والے پلے فرض ہے۔ آپ سفر وچ اپنی سواری تے نماز اور نوافل پڑھن۔ حضرات صحابہ کرام وی کثرت نال پڑھن۔ تے اس آیت نال تعلق نوافل نال ہن وی موجود ہے کہ اگر تسی مشرق دے ہو، مغرب دے ہو، شمال وچ ہو، جنوب وچ ہو، تے نفل نماز تسی اپنی سواری تے، سواری نی حالت وچ پڑھ سکنے ہو، اس تے کوئی پابندی نہیں۔ اور یا حالت اضطراری، مجبوری نی حالت آ گئی، تے تمی اس آیت نا حکم باقی۔ حجاج بن یوسف جس وقت حضرت سعید ابن جبیر، بڑے جلیل القدر تابعین، تے اس نا شہید کیتا، اور شہادت توں پہلے انہاں جس وقت کھڑا کیتا تے قتل کرنے واسطے، تے مارن لگا، تے اس آکھیا جی اس نا منہ جیہڑا نا، اوہ قبلے توں ہٹا دیو، اور اس نا منہ یہود اور نصاریٰ نے قبلے نی طرف کر دیو۔ تے انہاں منہ موڑ دتا، بھئی اس نا منہ تاکہ موت توں بعد قبلے والے پلے نہ ونجے، اپٹھے پلے کر کے نا قتل کر دیو۔ بعض تے لکھیا کہ اس زمین تے اپٹھا لٹا دتا کہ اساں لٹا کے مارو تاکہ مرن لگے اس نا منہ وی قبلے دائیں نہ ہوئے۔ تے اس وقت سعید ابن جبیر ایہہ آیت پڑھی، فرمایا، جیہڑے ویلے میں قتل اللہ نے ناں تے ہونا پیاں، تے توں میرا منہ مشرق دے کر چھوڑ یا مغرب دے کر چھوڑ، توں جدے وی منہ کریسیں میرا رب ادے ہی ہوے۔ تے ایہہ منہ پھیرنے نال تے کدیں رب تے غائب نہیں ہو سکنا۔ تے اگر کوئی حالت اضطراری اور اگلا نا بھئی جناب گولی مرساں، منہ ادے کر کے نماز پڑھ، اور اس اپنے فرض نماز وی پڑھنی، تے اس جبر نی صورت وچ اس تے تے کوئی گناہ نہیں۔ تے جدے وی منہ کر کے نماز پڑھ گئے نے، ادے ہی اللہ تعالیٰ نے۔ تے پہلی آیت وچ ایہہ فرمایا، للہ المشرق والمغرب، مشرق اور مغرب اللہ نا۔ اس صحیح مطلب نہیں بھئی شمال تے جنوب جیہڑا، اوہ اللہ تعالیٰ کوئی پیراں فقیراں دتا وا، اوہ وی اللہ نا ہی ہوے۔ ایہہ مشرق اور مغرب نہیں، چونکہ سورج طلوع اور غروب ہونا، تے عزت اور تعظیم واسطے انہاں دو جائیاں نا ناں گھدا گیا۔ جے ہن اللہ تعالیٰ نی ساری مخلوق ہے، لیکن اللہ پیا آہنے ناقۃ اللہ، حضرت صالح علیہ السلام نی جیہڑی اٹھنی، اوہ اللہ تعالیٰ نی اٹھنی۔ ساریاں مسجداں اللہ نا گھر ہن، لیکن بیت اللہ واسطے آکھیا ہویا نا، بیت اللہ، اللہ نا گھر۔ تو ہن ایہہ مطلب نہیں کہ اس بیت اللہ وچ اللہ تعالیٰ رہنے، بلکہ اس نی عزت ودھاونے واسطے اس گھرے نی نسبت کر دتی وینی اللہ تعالیٰ نی طرف۔ تے انجے ہن اتھے وی مشرق اور مغرب اللہ نا، تے شمال اور جنوب نی نفی نہیں، ساری کائنات ہی کہندی جی اللہ تعالیٰ نی، شمال اور جنوب وی اللہ تعالیٰ نا۔ کہیں شے نی عظمت نے اظہار واسطے اس نی نسبت اللہ تعالیٰ نے کر دتی وے۔ فأینما تولوا، جس پلے وی تسی رخ کر دیو، فثم وجہ اللہ، ادے ہی اللہ تعالیٰ نی ذات ہے۔ اونج وجہ نا معنی چہرہ ہونا، لیکن چہرہ اتھے بول کے پوری ذات مراد گھدی وینی، یعنی اللہ تعالیٰ نی ذات مراد ہے، وجہ اللہ، جدے وی منہ کریسو اللہ نی ذات ادے موجود ہے۔ اور بعض آکھنے وجہ اللہ نا معنی رضا اللہ، اللہ نی رضا ادے موجود ہے، جدے وی تسی منہ کر گھنو۔ تسی اگر بیت المقدس ہی کر کے نماز پڑھنے رہے ہو تو اس وقت اللہ نی رضا ادے ہے۔ ہن اگر بیت اللہ دے منہ کر کے نماز پڑھنے پئے ہو تو ہن اللہ نی رضا ادے ہو گئی۔ لہذا جدے وی اللہ نی گل من کے تسی عبادت کریسو تو تسی اللہ نا حکم ہی پورا کرنے۔ ان اللہ واسع علیم، اللہ تعالیٰ بڑی وسعت اور علم والے۔ اگے یہود اور نصاریٰ نے وت اک عقیدے نی تردید ہے۔ یہود وی گمراہی نے مبتلا ون کہ ان وی اللہ تعالیٰ نے بیٹے نے قائل ہن، اور عیسائی وی اللہ تعالیٰ نا بیٹا منینے۔ عیسائی حضرت عیسیٰ علیہ السلام اللہ نا بیٹا، یہود نے کجھ گروہ، سارے یہود نہیں، ان حضرت عزیر علیہ السلام اللہ تعالیٰ نا بیٹا آکھنے۔ اللہ اتھے وی اور قرآن دو چار ہور جگہ تے وی اس نی نفی فرمائی کہ اولاد تاں ہونی ضرورت منداں واسطے۔ ماؤ پیو اولاد لوڑ ہے کہ میرا نسب چلنا رہے، میرا سلسلہ چلنا رہے، میں بڈھا ہو ونجاں تاں اولاد ماں کما کے دے، میری مدد کرے، کہیں نال لڑائی جھگڑا ہو ونجے تاں میرے دھیاں پتر میری مدد کریسن۔ ان سارے اولاد نے مقاصد جیہڑے ہن، او عاجزی اور کمزوری تے دلالت کرینے۔ اللہ تعالیٰ فرمانے پئے، ماں ان کمزوریاں ہی لائق کوئی نہیں، تے ماں اولاد بناونے نا مطلب ہی کوئی نہیں۔ اور وت اگر اولاد ہوسی، تے یا تے او اللہ نا جز ہوسی، اللہ نا جز ہووے، تے ایہہ وی اللہ تعالیٰ نی شان نے منافی، کیونکہ او آکھنا میں وحدہ لا شریک ہاں۔ تے پتر وی اگر اللہ نی، العیاذ باللہ، اللہ نا اگر کوئی پتر ہوسی، تے او اللہ وچوں ہوسی، تے جے جا اللہ ہوسی، او جے ہی پتر ہوسی۔ تے اللہ پہلے کائنات وچ میرے توں علاوہ میرا کوئی اوی ہی نہیں، تے ایہہ اولاد اس نی ڈھکنی ہی نہیں۔ اور اگر او اللہ نا جزو نہ ہووے، کوئی ہور ہووے، جیکوں عیسائی پئے آہن حضرت عیسیٰ علیہ السلام، او اللہ نا بیٹا وی آکھنے، اللہ نا جزو وی او نہیں، او تو مخلوق ہن، انسان چوں پیدا ہوئے، عورت چوں پیدا ہوئے۔ تے اللہ تعالیٰ فرمانے پئے، وت او کہہ جا پتر ہے کہ پیو نی جنس ہور ہے تے پترے نی جنس ہور ہے۔ تے ایہہ جیکوں ایہہ کئی زمانے چ، ہن تاں آرام آ گیا، کئی زمانے نور اور بشر نا مسئلہ بڑا چلے ہویا پاکستان ہندوستان وچ، بھئی حضور نور ہن کہ بشر ہن۔ اس بحث مباحث امیر شریعت سید عطاء اللہ شاہ بخاری بڑے اعلیٰ درجے نے حاضر جواب اور بڑے عجیب و غریب قسم نے آدمی ہے۔ انہاں کدیں تقریر کیتی، کہیں بندے پچھیا، اس آکھیا جی حضور نور ہن کہ بشر ہن؟ تاں حضرت انہاں مسائل وچ گھاٹی الجھنے ہے، ختم نبوت اور اس عنوان تے، اور انگریز ہاں ہندوستان چوں کڈھنے نا انہاں نا مشن ہے، تو انہاں انہاں چھوٹے چھوٹے اسٹیشن تے نہیں رکنے۔ لیکن کہیں سوال کر دتا تو شاہ ہوراں جواب وی اپنے رنگ ہی دتا۔ انہاں فرمایا، بھائی، میں وی ہاں سید، تے میں تاں ہن تک اپنے آپ حضور ہی نا بیٹا سمجھنا اور آکھنا رہیا کہ اسی حضور نے بیٹے ہاں۔ اگر حضور بشر نہیں، تے وت ساڈی نسل کتھوں، اسی کہندے ہاں؟ تے اسی یا تاں سمجھنے نور منو ساریاں، جتنے سید ہن، آکھو ان بشر نہیں، ان سارے نور ہن۔ اگر حضور صلی اللہ علیہ وسلم نور ہن، تے اسی انہاں نی اولاد وچوں ہاں، تے اولاد وی او جہی مننا چاہیے نا، جے جے اس نے آباء و اجداد ہونے۔ تے فرمایا، بھائی، وت اپنے مخصوص انداز وچ انہاں آکھیا، سبحان اللہ، تساں نے تتراں نیاں وی نسلاں، بٹیرے نیاں وی نسلاں، ککڑاں نے وی نسلاں، تے یارا ایڈا ظلم تے نہ کرو، اساں سیداں بے نسلاں بنا چھوڑے نے، جیہڑے حضور نی اولاد ہے، اساں تسی اس جنس چوں ہی کڈھ دتے نے۔ تے ایہہ اللہ تعالیٰ نا کیکن بیٹا ہو گیا؟ اگر اللہ نا بیٹا تے او وی اللہ ہی ہوسی، اور او اللہ، جے جے اللہ ہن، او جے او، اور ان دوئیں چیزاں غلط ہن۔ اگر کوئی ہوری مخلوق چوں بیٹا ہووے تے ایہہ وی غلط ہے، اللہ نال جز ہووے تاں ایہہ وی غلط ہے، کیونکہ اللہ تعالیٰ انہاں ساریاں چیزاں توں پاک ہن۔ لم یلد ولم یولد، نہ اس چوں کوئی پیدا ہونا اور نہ اوہ کدائیوں پیدا ہویا ویا۔ اوہی ساری کائنات نا مالک اور خالق ہے۔ تاں اللہ ایتھے اساں رد کیتا۔ اور حدیث قدسی چ آنا، لوگ ماں گالیاں کڈھنے اور انہاں گال کڈھنا ماں زیب نہیں دینا۔ اور اگے وت حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ گال کڈھنا ایہہ وے کہ اللہ نا بیٹا بناونا، کہ اللہ نی اولاد ہے جی، عیسیٰ علیہ السلام اللہ نے بیٹے ہن۔ اور فرشتے جیہڑے ہن، اوہ مشرکین مکہ جیہڑے ہن، ان وی گھٹ کوئی نہیں۔ انہاں آکھنا ہے جی اللہ نیاں بیٹیاں ہن فرشتے۔ یہودیاں عزیر علیہ السلام اور عیسائیاں عیسیٰ علیہ السلام، مشرکین مکہ ملائکاں اللہ نیاں بیٹیاں اور اللہ نی اولاد بنا کے اللہ اسے تے نفی پئے فرمانے۔ قالوا اتخذ الله ولدا۔ ان سارے لوگ، یہود، نصاریٰ، مشرک، انہاں آکھنے کہ اللہ تعالیٰ بیٹا بنایا وا۔ سبحانہ، اللہ اس توں پاک ہے۔ ایہہ لفظ سبحان وی کائنات نیاں ساریاں پاکیاں جس شخصیت وچ ہون نا، اس واسطے لفظ سبحان ہے۔ اس توں صحابہ حضور کوں پچھیا، یا رسول اللہ، اساں اللہ اکبر نا مطلب وی پتہ، الحمدللہ نا مطلب وی پتہ، لا الہ الا اللہ نا مطلب وی پتہ، ایہہ سبحان کے وے؟ حضور فرمایا، اللہ اپنی پاکی واسطے ایہہ لفظ خود اپنے واسطے پسند کر کیتا۔ یعنی ایہہ لفظ اللہ نا پسند ہے کہ میری پاکی بیان کرنے واسطے لفظ سبحان آکھو تاں بس میریاں ساریاں پاکیاں اس ہکی لفظ وچ بیان ہوونیاں۔ اس لفظ سبحانہ، تمام عیباں توں، تمام بریاں گلاں توں، اولاداں توں، شریکاں توں، سبحانہ، ہر طرح نال اوہ پاک ہے۔ بل لہ ما فی السماوات والارض، اولاد نہیں، ساری کائنات دیاں چیزاں میری ملکیت ہن۔ کل لہ قانتون، اور زمین اور آسمان دیاں تمام چیزاں میرے حکم نے تابع ہن۔ بدیع السماوات والارض، میں زمین اور آسمان بغیر نمونے اور بغیر نقشے توں بنایا۔ خالق وی اللہ تعالیٰ ہن، بدیع وی اللہ ہن۔ بدیع اس بناونے والے آکھنے ہن جیہڑا بغیر پہلے موجود نمونے توں بنائے، اس توں پہلے کوئی نمونہ نہیں اس کول، اور اوہ اپنی تخلیق کرے۔ تے ایہہ صفت سوائے اللہ تعالیٰ توں ہور کہیں تے صادق نہیں آنی۔ نہ ایہہ زمین ہے، نہ آسمان، نہ انہاں نے وچ جتنیاں وی مخلوقات ہن، نکے جیہے کیڑے توں گھن کے اور ہاتھی اور اٹھے تک ساریاں چیزاں اللہ تعالیٰ، ہن تاں اٹھاں وچوں اٹھ جمنے پین، ہاتھیاں وچوں ہاتھی جمنے پین، گائیاں وچوں گائیاں جمنیاں پیاں، انساناں چوں انسان بننے پین۔ لیکن اللہ فرمانے پین، انہاں پہلے دیہاڑے ماؤ پیو توں بغیر ہر چیز نی پہل میں اپنی قدرت نال پیدا کیتی۔ اور ساریاں وکھرے وکھرے نقشے دتے ہن، ساریاں۔ وت انساناں وچ وی اللہ تعالیٰ، ارباں کھرباں انسان گزر گئے ہن، گزرنے پین، ساریاں دیاں شکلاں الگ، صورتاں الگ، اور انہاں دیاں انگلیاں نے پرنٹ الگ، اور پتہ نہیں کے کجھ الگ الگ انسان وچ۔ اللہ تعالیٰ اتنے خزانے کائنات نیاں شکلاں نے، ایہہ اللہ توں علاوہ اتنے فوٹو کور بنا سکدا؟ اللہ بہنی مہنڈی صفت ہے، بدیع السماوات والارض، بغیر نقشے اور نمونے توں اتنی کائنات بنا دیونا۔ تے بناونے واسطے وی جنے تسی تاں آکھنے ہوسو بھئی اتنی مخلوق بناونے واسطے اللہ کتنا اوکھا ہویا ہوسی۔ اللہ پہنے میں اوکھا وی کونا ہویا۔ اذا قضیٰ امرا، میں جیہڑے ویلے کوئی کم کرنے نا فیصلہ کر دینا، تاں فانما یقول لہ کن فیکون۔ اور کن وی علماء لکھیا، لوگاں سمجھاونے واسطے ایہہ تعبیر اختیار کیتی گئی، اس بناونے واسطے کن وی کونی آکھنا۔ اتنے اختیارات ہن کہ چاہ گھننا، اللہ نا ارادہ کہ میں ایہہ کم کرنا، بس ایہہ چاہ گھننا ہی ہو وینا۔ ایہہ سمجھاونے واسطے پہلے کہ میں کن آکھنا، اللہ ایہہ کن وی کونی آکھنا۔ ایہہ اک تعبیر ہے بندیاں سمجھاونے واسطے کہ میں آکھنا تاں بس ہو وینا۔ فرمایا، ایہہ خالی انہاں نی گل نہیں۔ وقال الذین لا یعلمون، جنہاں لوگاں کوں علم نہیں، اور ایہہ کل وی گزر گیا کہ جنہاں کوں علم نہیں، اس توں مراد مشرکین مکہ۔ انہاں اللہ تعالیٰ، جیہڑے اہل کتاب نہیں، انہاں اللہ آکھنے پین کہ انہاں کوں علم نہیں۔ ان جیہڑے لا علم ہن، ان آکھنے لولا یکلمنا اللہ، اللہ نبی نال گلاں کرے نا، ساڈے نال کیوں نہیں کرے نا؟ او تأتینا آیۃ، یا ساڈے واسطے کوئی نشانی کیوں نہیں نازل کرے نا؟ تاں اللہ تعالیٰ اس جواب وچ دو گلاں فرمائیاں۔ پہلی گل فرمائی، کذالک قال الذین من قبلہم، انہاں توں پہلے جیہڑے گزرے ہن، ان وی انہیں گلاں کرے نے ہونے۔ ہر نبیاں لوگ ایہہ آکھنے ہونے، تساں نال کیوں وحی آنی پئی جی، ساڈے تے کیوں نہیں آنی پئی؟ اللہ ساڈے نال گفتگو کیوں نہیں کرینا؟ نشانی اساں کوئی تکاؤ۔ تشابهت قلوبهم، انہاں نے تے پچھلیاں نے قلوب اور دل، انہیں ہکی دنیا نال ملنے جلنے۔ ہر زمانے نے لوگ ہک قسم نیاں گلاں کرنے ہونے۔ ایہہ نہیں ہونا بندہ آہنا جی اج کل زمانہ ایہہ جیہا ہو گیا، اج کل حالات ایہہ جیہے آ گئے۔ اللہ پہلے ساریاں نے زمانے ایہہ جیہے ہے تے سارے ایہہ جیہے چن چڑھے نے نبیاں نال اور اپنے وعظ و نصیحت کرنے آلیاں نال گفتگو نے لوگاں نے ہمیشہ انہیں انداز رہے۔ بھئی تہاں ہی نبوت ملنی ہے، تساں ہی اللہ نبی بنا کے موینا ہے، اساں کیوں نہیں بنایا، اساں کیوں نہیں بنایا؟ ہر زمانے نے لوگ انہیں ہی گلاں کرے نے۔ قد بینا الآیات، کیہڑیاں نشانیاں منگنے پین؟ چن اکھیاں نال دو ٹکڑے ہونے انہاں نے ویکھیا، اور جناب انگلیاں تے چشمے چوں پانی نے چشمے ہتھاں چوں نکلنے، اور جناب انھیاں تے گنجیاں تے او مریضاں تے ہتھ پھیر کے انہاں جیہڑیاں شفاواں ملنیاں پیاں۔ اور اللہ تعالیٰ نے کتنیاں نشانیاں، کنکریاں جنہاں نے ہتھاں وچ کلمے پڑھنیاں پیاں، اور مکے دیاں گلیاں چوں جیہڑے گزرن تے پتھر وی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ آکھ کے سلام کرن، تے ان ساریاں نشانیاں نے اپنی اکھیں نال تکیاں ویاں۔ ہور کیہڑی نشانی منگنے؟ قد بینا الآیات، میں بے شمار نشانیاں بیان کر چکا، لقوم یوقنون، لیکن ایہہ انہاں واسطے جیہڑے ابو بکر تے عمر تے عثمان تے علی ہوون۔ مننے آلیاں واسطے نشانیاں میں بہت تکا چکا، جس ایمان نہیں آننا تاں او نشانیاں منگنا رہوے تے ڈھونڈنا رہوے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔